السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم
أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارکا وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب چوتھے پارے جو تلاوت کیتی ہے سورہ دا نام سورہ آل عمران اللہ رب العالمین نے اے مبارک آیات اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارکا وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ دے اندر نازل فرمائیاں نے اللہ تبارک و تعالی نے اسلام دے اندر شہداء نو بڑی عظمت نال نوازیا ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارکا وسلم نے بیان فرمایا
کہ جڑے لوگ قیامت نوں بغیر حسابوں جنت چ جان والے نے انہاں دے اندر شہدائے کرام سب تو اول نمبر نے۔ شہید دا قیامت والے دن اللہ دی عدالت دے اندر کوئی حساب نہیں ہوئے گا، لیکن اگر مقروض ہوئے گا تو پھر او دا بھی حساب ہوئے گا۔ بڑی عظمت عطا فرمائی ہے شہدائے کرام نو رب العالمین نے، اور اس امت دے اندر بڑے بڑے شہید نے۔ اسلام دی سب تو پہلی شہیدہ سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ نے، جنگ بدر دے شہید، جنگ احد دے شہداء، جنگاں دے اندر بڑے بڑے صحابی شہید ہوندے رہے۔ احد دے اندر پیارے پیغمبر علیہ السلام دے 70 صحابہ شہید ہوئے نے، جنہ دا بہت بڑا مقام قرآن کریم نے بھی بیان کیتا ہے تے پیارے نبی علیہ السلام نے بھی بڑا ذکر فرمایا۔ اور ایسے ایسے شہید بھی آئے نے جنگ احد دے اندر۔ حضرت جابر رضی اللہ عنہ دے والد محترم جیسے کہ جنہ نہ رب العالمین نے براہ راست کلام فرمایا ہے، اپنا دیدار نصیب فرمایا ہے رب العالمین نے احد دے شہداء دے وچوں بعض شہیداں نوں۔ اور یہ شہداء دا سلسلہ چلتا رہا ہے، اور یہ چلتا ہی رہنے قیامت تک واسطے۔ حضرت فاروق اعظم رضی اللہ عنہ سب تو پہلے خلفاء دے وچوں شہید ہوئے نے۔ سب تو پہلے جناب ابو بکر رضی اللہ عنہ پہلے خلیفہ، جناب فاروق اعظم رضی اللہ عنہ دوسرے خلیفہ، اللہ نے شہادت عطا فرمائی، اور مدینے دے اندر شہادت نصیب ہوئی ہے۔ تیسرے خلیفہ سیدنا عثمان غنی رضی اللہ عنہ، اللہ دی ذات نے انہاں نوں بھی مدینے دے اندر شہادت عطا فرمائی ہے۔ انہاں دی خلافت تو بعد چوتھے نمبر تے خلیفہ بنے نے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ اللہ دی ذات نے انہاں نوں بھی شہادت عطا فرمائی ہے کوفہ شہر دے اندر۔ سیدنا علی رضی اللہ عنہ دی شہادت تو بعد نبی علیہ الصلوۃ والسلام دے نواسے سیدنا علی رضی اللہ عنہ دے بڑے بیٹے سیدنا حسن رضی اللہ تعالی عنہ، انہوں نے خلافت دا اعلان کیتا ہے، امت دے خلیفہ بنے نے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شہادت تو بعد۔ انہوں نے لمبی خلافت نہیں کی تھی۔ سیدنا حسن کنی عظمت دے مالک، کنے مرتبے دے مالک۔ حضرت حسن رضی اللہ عنہ وڈے نے، اور سیدنا حسین رضی اللہ تعالی عنہ جناب حسن رضی اللہ تعالی دے چھوٹے بھائی نے، انہاں تو چھوٹے نے۔ حضرت علی رضی اللہ عنہ دی شہادت ہو گئی۔ انہاں تو بعد سیدنا حسن رضی اللہ عنہ خلیفہ بن گئے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے سیدنا حسن رضی اللہ عنہ دے بارے کچھ پیشین گوئیاں فرمائیاں ہوئی سن۔ مدینے دے اندر مسجد نبوی دے اندر، اور پھر مسجد نبوی دے منبر تے کھڑے ہو کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سیدنا حسن رضی اللہ عنہ دیاں کئی عظمتاں بیان فرمائیاں سن۔ اللہ نے پوریاں فرمائیاں۔
کیسی عظمت بیان فرمائی ہے. پیارے پیغمبر علیہ السلام جمعہ دا خطبہ ارشاد فرما رہا ہے تے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نے بیان فرمایا ہے. حدیث پاک دی الفاظ جو معصوم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری زبان جو نکلے الفاظ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جو میدا خطبہ ارشاد فرما رہا ہے تے سیدنا حسن رضی اللہ عنہ آئے. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے جناب حسن رضی اللہ تعالی عنہ نو اپنے ممبر دی اتے نال بٹھا لیا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے تے خطبہ دیندیاں ایک اعلان فرما دیتا ہے. آقا فرماتے نے ان بنی ھذا سید پیارے پیغمبر علیہ السلام نے اپنے بیٹے حسن رضی اللہ عنہ دی طرف اشارہ کیتا ہے. آقا فرماتے نے ان بنی ھذا سید صحابہ دی جماعت آ جڑا میرا بیٹا حسن میرے پیچھے ممبر تے اتے بیٹھا ہے. اللہ دے پیارے نبی ممبر تے خطبہ ارشاد فرما دیاں کہہ رہے نے ان بنی ھذا سید لعل اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین. ایک وقت آئے گا اے میرا بیٹا جڑا حسن اے سید سردار ہے. اللہ دی توفیق نال دو مسلماناں دیاں جماعتاں جو صلح کرا دے گا. اے بشارتاں دتیاں نے ان بنی ھذا سید آ جڑا میرا بیٹا حسن سردار اللہ اے دی وجہ نال مسلماناں دیاں دو بڑیاں جماعتاں دے اندر صلح کرا دیں گے. اے بھی فضیلت سیدنا حسن رضی اللہ تعالی عنہ دی. تے دوسری فضیلت کیسی ہے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن آ رہے نے بازار دے اندر تے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کرتے نے فرماتے نے کانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاملا الحسن ابن علی علی عاتقہ فقال رجل نعم المرکب. پاک پیغمبر علیہ السلام جا رہے نے تے سیدنا حسن رضی اللہ عنہ نو میرے سونے نبی نے اپنے کندھے تے بٹھایا تے مدینے دے بازار چ چل رہے نے. اگون والا ایک آیا ایک کون آئے نے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دیکھ کے کہنے لگے نعم المرکب. اب بیٹا حسن کنی پیاری سواری رب نے تینوں عطا فرمائی ہے. تینوں پاک پیغمبر علیہ السلام دے کندھیاں تے سواری دا موقع ملیا ہے. اے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام مسکرا رہے نے. اس بات نو سنیا مسکرا رہے نے تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اگوں بھی فرما دیتا فرمایا نعم الراکب جے سواری بہترین ہے تے سواری دا سوار بھی بڑا بہترین ہے. اے جناب حسن رضی اللہ تعالی عنہ جنہ دا تذکرہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حضرت حسن او پیارے پیغمبر علیہ السلام دے نواسے جنہ آپ دے کندھیاں تے سواریاں کیتیاں تے صحابہ بھی بات فرمایا کردے سن کہ پیارے پیغمبر علیہ السلام نال جنہ دی شکل سب تو زیادہ ملتی ہے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ. انہ دی شکل و شباہت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال حضرت حسین رضی اللہ تو بھی زیادہ ملتی تھی.
اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نال انہاں دی بڑی مشابہت سی جسمانی طور تے چہرے دے لحاظ نال۔ آقا نے کی فرمایا نال تے اے بھی بشارت دیتی سی پیارے پیغمبر علیہ السلام نے اے بھی تے اعلان فرمایا سی کہ میرے دونوں بیٹے جنتی جواناں دے سردار انہاں دے اندر حضرت حسن رضی اللہ عنہ بھی اج تذکرہ ساڈے منبر و محراب دے اوتے صرف حضرت حسن دا نام باقی رہ گیا، انہاں دی عظمت کوئی نہیں بیان کرتے۔ حضرت حسین رضی اللہ عنہ صرف تذکرہ رہ گیا۔ ہر لحاظ نال انج ثابت کیتا جاندا ہے کہ نواسا کوئی ہے نبی علیہ السلام دا حضرت حسین، حضرت حسن نو سارے ہی بھول گئے نے رضی اللہ عنہ۔ وجہ کی ہے؟ آؤ اج وجہ تے غور کریے کہ کیوں نہیں لوگ انہاں دا نام لیندے اور کیڑی چیز ساڈے تے غالب آ گئی ہے۔ کس وجہ تو؟ نبی علیہ السلام نے فرمایا سی میرا بیٹا حسن سردار ہے، مسلمانوں دیاں دو جماعتاں دے اندر صلح کرائے گا۔ آقا نے تے بشارت دے دیتی، عظمت بیان کر دیتی۔ انہاں دی سرداری دی علامت ہے کہ جڑا دو گروہاں نو کٹھیاں کر دے او سردار بن گیا۔ آقا سردار کہہ رہے ہیں۔ کیڑے دو گروہ سن؟ سیدنا عثمان رضی اللہ عنہ دی شہادت تو بعد حضرت علی رضی اللہ عنہ خلیفہ بن گئے، سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ شام دے گورنر سن۔ حضرت علی رضی اللہ عنہ کہنے لگے معاویہ بیعت کرو، کہنے لگے کوئی انکار نہیں، بیعت کریں گے تہاڈی، تسی خلیفہ پر حق ہو، انکار نہیں بیعت کرن تو، لیکن شرط کہوے کہ حضرت عثمان رضی اللہ عنہ دے قاتل انہاں نو گرفتار کرو، انہاں نو سزا دئیے تے میں تہاڈے ہاتھے بیعت کر لینا۔ ایک ہوندا انکار کرنا کہ میں بیعت نہیں کردا، اے گناہ دا کام ہے، تے جے کوئی تاخیر کر دے بیعت دے اندر تے اے گناہ نہیں۔ وہ دی مثال نبی علیہ السلام دی وفات ہو گئی، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ خلیفہ بن گئے، تے سیدنا علی رضی اللہ عنہ نے جناب ابو بکر رضی اللہ عنہ کی بیعت تو انکار نہیں کیتا، لیٹ کیتی ہے۔ سیدنا ابو بکر رضی اللہ عنہ کی بیعت 6 مہینے بعد کیتی ہے۔ 6 مہینے تک سیدنا علی رضی اللہ تعالی نے ابو بکر صدیق دی بیعت نہیں کیتی رضی اللہ عنہ۔ جدو سیدہ فاطمہ فوت ہو گئی نے انہاں دی وفات تو بعد بیعت کیتی ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ نے علی دی سنت دے اوتے عمل کیتا ہے۔ جناب علی نے جو کیتا ہے صحیح کیتا ہے، اور جناب معاویہ رضی اللہ عنہ جو کیتا ہے انہوں نے صحیح کیتا ہے، دونوں ہی صحابی رسول نے۔ ہن ایک اختلاف شروع ہو گیا، دو جنگاں ہوئیاں نے مسلماناں دیاں۔ ایک جنگ دی قیادت میری تواڈی اما جان سید عائشہ صدیقہ رضی اللہ نے جنگ جمل کے اندر قیادت کیتی ہے۔ کیوں کیتی ہے؟ کہ حضرت عثمان دے قاتل علی انہاں نو پکڑو، انہاں نو کافر کردار تک پہنچایا جائے۔ حضرت علی دا نظریہ ایسی کہ مضبوط ہو لئیے پھر انہاں نو پکڑاں گے۔ جنگ ہوئی، کئی مسلمان شہید ہو گئے۔ اس جنگ تو بعد دوسری جنگ ہوئی ہے صفین دے مقام دے اوتے۔ پیارے علی رضی اللہ عنہ اس جنگ دے اندر قیادت کر رہے ہیں، اور اس پاسے سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ، کئی صحابہ شہید ہو گئے۔ اس جنگ دے اندر غلط فہمی دے اندر جنگ ہو گئی، نہ پیارے علی دا خیال سی جنگ کرن دا تے نہ پیارے معاویہ دا خیال سی جنگ کرن دا۔ درمیان دے اندر جڑے خوارج
اے لشکراں دے اندر کسے سن، انہاں نے آپس دے اندر جنگ کروا دیتی، اللہ دے پاک پیغمبر دے صحابہ نو لڑا دیتا انہاں شیطاناں نے، بڑے شہید ہو گئے۔ حضرت معاویہ رضی اللہ دے لشکر دے بھی شہید ہوئے، حضرت علی رضی اللہ دے لشکر دے اندر بھی جڑے سن مسلمان وہ بھی شہید ہوئے۔ تے کسے نے پوچھا پیارے علی اے جڑے دوواں مسلماناں دے لشکراں تو شہید ہوئے نے انہاں دے بارے کی خیال ہے؟ تے فرمان لگے قتل یا و قتل معاویہ فی الجنہ، اے جڑے دوواں پاسوں شہید ہوئے نے اے جنتی نے، انہاں دا قصور کوئی نہیں، دوویں جنتی نے، غلط فہمی دی وجہ تو جنگ ہو گئی۔ اس جنگ دے اندر پاک پیغمبر علیہ السلام دے صحابہ شام دے لوگاں نے نیزیاں تے قرآن اٹھا لے، کہنے لگے آ جاؤ پیارے علی اس قرآن تے فیصلہ کر لئیے، کٹھے ہو جائیے، آپس دے اندر نہ لڑائی ہوئے۔ سیدنا علی رضی اللہ عنہ نے اس شرط نو قبول کر لیا کہ چلو بہ کے گل کرنے۔ لو حضرت علی رضی اللہ دا قصور اے سی کہ کہن لگے آؤ دو میں بہ کے صلح کر لیں گے، تے جدو اے شرط منی نا کالے دل والے اٹھے، پھر جڑے جناب علی رضی اللہ دے لشکر دے اندر اسلام دا لبادہ اوڑھ کے قاتلین عثمان چھپے سن، جدو حضرت علی رضی اللہ نے کہا کہ ٹھیک ہے جو قرآن دا فیصلہ ماننے ہیں، تے نکلے وچوں صوفی پیارے علی تے کفر دا فتویٰ لا دیتا، کہنے لگے علی نعوذ باللہ کافر ہو گیا، اے کیوں معاویہ نہ صلح واسطے تیار ہویا ہے؟ ایک گروہ علیحدہ ہو گیا جہدا نام پہ گیا خارجی خوارج، جڑے پیارے علی دے لشکر دے وچ چھپے منافق سن، اور سارے علیحدہ ہو گئے۔ انہاں تے کون کون سی؟ اوہی مالک کشتر نخی جن نے پیارے عثمان نو شہید کیتا سی، او بھی انہاں دے اندر، شمر او بھی انہاں دے اندر، جن نے بعد دے اندر سیدنا حسین رضی اللہ عنہ شہید کیتا ہے، اے بھی حضرت علی دے لشکر دے اندر اسلام دا لبادہ اڑ کے بڑھیا سی، نکلے نے سارے۔ حضرت علی رضی اللہ عنہ خارجیاں نال پھر جنگ لڑی ہے، نہروان دے مقام تے انہاں خارجیاں نو قتل کیتا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ واپس کوفے آ گئے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ شام دے اندر گورنر دی حیثیت نال تے وقت آ گیا 21 رمضان، سیدنا علی رضی اللہ عنہ فجر دی نماز واسطے نکلے۔ انہاں بے ایماناں نے جڑے پیارے علی دے دشمن، اے ہوئی جڑے خوارج قسم دے لوگ، بد باطن لوگ، انہاں نے منصوبہ بنایا کہ شام دے اندر پیارے امیر معاویہ نو بھی شہید کیتا جائے، فجر ویلے قتل کر دیتا جائے، مصر دے گورنر نو بھی شہید کر دیتا جائے۔ ادھرو جناب علی رضی اللہ عنہ جدو فجر ویلے نکلن گے انہاں دا بھی کم پورا کر دیتا جائے۔ اے منصوبہ تیار ہو گیا، سارے بچ گئے، لیکن حضرت علی رضی اللہ تعالی دا وقت آیا سی، گھروں نکلے نے، ظالم نے حملہ کیتا ہے، پیارے علی رضی اللہ عنہ شہید ہو گئے۔ انہاں دی شہادت تو بعد سیدنا حسن رضی اللہ عنہ خلیفہ بن گئے، امیر المومنین بن گئے، تے پیارے حسن 6 مہینے تا خلافت کیتی ہے، تے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ نہ رابطہ رہا، آپس دے اندر ملتے رہے کہ صلح کر لئیے، کٹھے ہو جائیے۔ حضرت معاویہ رضی اللہ عنہ کہنے لگے بیٹا حسن جو شرط تیری مینوں منظور ہے، اسی کٹھے ہو جائیے، جیویں تیری رضا ہے معاویہ تیرے نال اوویں ہی تعاون کرنے لئی تیار ہے۔ سیدنا حسن رضی اللہ عنہ کہنے لگے میری کوئی شرطاں نہیں۔ حضرت معاویہ رضی اللہ عنہ نے خالی کاغذ لے کے نا
تے تھلے اپنا نام لکھ دیتا، دستخط کر دیتے، پیارے حسن جیڑی جیڑی تیری شرط لکھ دے، مینوں ساری ہی شرطاں منظور نے۔ کنے مخلص لوگ سن حضرت حسن رضی اللہ عنہ نے، اور بھی شرطاں لکھیاں، لیکن ایک شرط ایسی، فرمان لگے اے معاویہ اسی صلح کر لئیے، کٹھے ہو جائیے، لیکن شرط ہے تسی کوفے دے اندر تشریف لے آؤ، میں شام چ نہیں آنا، دارالخلافہ کوفے دے اندر ہے، میری خلافت دا مرکز ابا جی دا مرکز کوفے دے اندر، تے تسی کوفے دے اندر آؤ، ایتھے بیٹھ کے اسی صلح کر لینے ہاں، جویں جویں ہوئے گا صلح کر لیں گے۔ تے سیدنا حسن رضی اللہ عنہ دی شرط سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ نے قبول کر لئی۔ سیدنا معاویہ رضی اللہ عنہ کوفے پہنچ گئے، کوفے جدوں پہنچے نا، سیدنا حسن رضی اللہ عنہ نے استقبال کیتا ہے اور لے گئے نے کتے کوفے دی جامع مسجد دے اندر، جیڑی مسجد سیدنا علی رضی اللہ عنہ نے تعمیر کیتی سی، تے کی کیتا ہے اپنے باپ دی مسجد دے ممبر دی اتے سیدنا معاویہ رضی اللہ عنہ نو بٹھا دیتا ہے۔ حضرت حسین بھی کول نے رضی اللہ عنہ، حضرت حسن بھی جڑے اس ویلے امیر المومنین نے، خلیفہ نے، فوجی جرنیل بھی موجود نے، سارے کوفے دی جنی کابینہ سی، سارے گورنر وغیرہ سارے مسجد دے اندر جمع کیتے، تے سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ نو اپنے ابا جان دے ممبر تے بٹھایا ہے۔ تے اج نبی علیہ السلام دی او بشارت پوری ہون لگی ہے کہ آقا نے فرمایا سی ان بنی ھذا سید، میرا بیٹا حسن سردار دو مسلماناں دیاں جماعتاں دے اندر صلح کروا دے گا۔ ممبر تے بٹھا کے نا تے حضرت حسن رضی اللہ عنہ نے خطبہ دیتا، کہنے لگے لوگوں بات سن لو، جے خلافت میرا حق سی تے میں حضرت معاویہ رضی اللہ تعالی دے دیتا، انہاں دا سی انہاں کول پہنچ گیا، اج تو بعد میں کوئی تہاڈا امیر المومنین یا خلیفہ نہیں، اج تو بعد پوری امت محمد صلی اللہ علیہ وسلم دے خلیفہ امیر المومنین سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے، اور سب تو پہلے بات کہہ کے اگے ہوئے، کہنے لگے امیر معاویہ ہاتھ کرو، اگے انہیں ہاتھ کیتا تے پیارے حسن رضی اللہ عنہ نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے ہاتھ دوتے خلافت دی بیعت کیتی ہے۔ پھر کی کہنے لگے یا حسین حکم، میرے بھائی حسین تسی بھی اٹھو۔ حضرت حسین رضی اللہ بھی اٹھے، انہوں نے بیعت کر لئیے، اور اس تو بعد فوجی کمانڈر کیس انہوں کیا چل بھائی، اور فوجی سی ادھر ٹھلا مٹھا کے میں تے نہیں جنگاں لڑیاں نے نہ دے خلاف مد مقابل ہویا، تے سیدنا حسن رضی اللہ عنہ کہنے لگے اٹھ کیس، میں تینوں حکم دینا جدی میں بیعت کیتی ہے، جدی میرے بھائی حسین رضی اللہ نے بیعت کیتی، اٹھ تمہیں بیعت کر، ہن پوری امت دا ایک کوئی خلیفہ امیر معاویہ ہون گے رضی اللہ تعالیٰ عنہ۔ بیعت ہو گئی، تے جڑے ایتھے بھی کالے چھپے سن نا کوفے دے اندر، حضرت علی رضی اللہ دے پرانے دشمن جنہ شہید کیتا سی پیارے علی رضی اللہ عنہ، انہاں نوں بڑی تکلیف ہو گئی، ہضم نہ ہوئی بات، تے باہر نکلدیاں کی اعلان کیتا انہاں نے نبی دے نواسے دے بارے دے اندر، آ مسلمانوں جدے دل دے اندر نبی دا احترام نہیں، نبی دیاں بیٹیاں دا احترام نہیں، نبی دے بیٹیاں دا احترام نہیں، نبی دے نواسیاں دا احترام نہیں، ساڈے دلاں دے اندر انہاں دا کوئی احترام نہیں، ساڈا کوئی انہاں نال رشتہ نہیں۔ کی لفظ بولیا انہاں خناساں نے، انہاں لعنتیاں کی لفظ بولیا، کہنے لگے یا مسل المومنین، اللہ میری توبہ۔ حضرت حسن انہاں دے شیعہ جڑے انہاں دے سن
کوفے دے اندر کوفی اوتھے کوئی مکی مدنی نہیں سی تے کی آندے نے یا مسل المومنین نعوذ باللہ ثم نعوذ باللہ کہن لگے حسن نعوذ باللہ تو تے مومناں نو رسوا کر چھڑیا جے صلح کیوں کیتی آ تکلیف جے آ تکلیف انہاں کالیاں نو نہ دی حد تک نے کہ نبی دا نواسا حسن سی لیکن اگے تذکرہ کوئی نہیں کردے کیوں نہیں کردے کہ انہوں نے صلح کیوں کیتی حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال صلح ہو گئی امت دا امیر ایک ہو گیا 60 ہجری تک یہ معاملہ چلتا رہا ہے 60 ہجری دے اندر بلکہ اس تو سال 2 پہلے دی بات ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے صحابہ نال مشورہ کیتا ہے اس ویلے صحابہ دی جماعت موجود ہے بدری صحابہ موجود نے 5 نبی علیہ السلام دیاں بیویاں اس ویلے زندہ سن حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ مغیرہ بن شعبہ بڑے جلیل القدر صحابہ نو کٹھیاں کیتا ہے کہن لگے بڑی مشقت نال امت کٹھی ہوئی ہے تے میری زندگی دا کوئی پتہ نہیں میں کدوں دنیا تو چلا جاؤں مینوں مشورہ دیو کہ اپنے تو بعد میں کنوں اپنا جانشین مقرر کراں تاکہ امت دے اندر پھر وہ دوبارہ کوئی اختلاف نہ پھوٹ پڑے صحابہ دے کولوں مشورہ لیا اور سن 51 ہجری 52 ہجری اور 53 ہجری 3 سال متواتر کوئی تاریخ دی کتاب اٹھا لو البدایہ والنہایہ چ بھی موجود ہے دنیا دی ہر تاریخ دی کتاب دے اندر پاویں کسے سنی دی ہے تے پاویں شیعہ دی ہے او دے اندر یہ بات موجود ہے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سن 51 ہجری چ 52 53 3 سال متواتر آپ حج کرنے واسطے نہیں گئے اپنے بیٹے یزید نو حج واسطے بھیجا ہے امیر حج بنا کے بھیجا ہے اس حج دے اندر سیدنا حسن بھی موجود نے تے سیدنا حسین بھی موجود نے سارے موجود نے اے جڑی بات دے اندر ایک ہوا چلی ہے نا نعوذ باللہ زانی شرابی تے انج اللہ معاف کرے کسی مسلمان دے بارے دے اندر اس قسم دی غلط بات نہیں پھیلانی چاہیے کوئی اختلاف نہیں رہا حج سارے کیتا پیچھے 3 سال متواتر حضرت ابو ایوب انصاری رضی اللہ عنہ ویسے جلیل القدر حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ جیسے ان سارے نے 3 سال متواتر حج کیتا ہے جب صحابہ نو مشورہ لیا کی کرنا چاہیے کچھ صحابہ نے مشورہ یہ دیتا کہ تسی اپنے بیٹے یزید نو ہی اپنا ولی عہد مقرر کر دیو کہ تاکہ تواڈے تو بعد نظام نو چلا لوے گا جویں تانوں چلاندے آویں لو انہاں نے مشاورت دے نال ولی عہدی دی بیعت لے لئی ہے کہ میرے تو بعد میرا بیٹا یزید خلیفہ ہوگا اس ویلے 6 صحابہ نے اختلاف کیتا 6 نے بیعت نہیں کیتی ولی عہدی دی اور مخالفت بھی نہیں کیتی خاموش رہنے حضرت عبداللہ بن عمر بھی سن حضرت عبداللہ بن زبیر بھی سن حضرت عبداللہ بن عمر نے بعد دے اندر رجوع کر لیا سی انہوں نے بیعت کر لی سی 2-3 باقی رہ گئے تے جدو 60 ہجری دے اندر سیدنا امیر معاویہ رضی اللہ عنہ دی وفات ہوئی ہے تے دوبارہ پھر خلافت دی بیعت ہوئی ہے خلافت دی اس خلافت دی بیعت دے اندر سیدنا حسین رضی اللہ عنہ مدینے دے اندر نے مدینے دے گورنر نو خبر پہنچی ہے کہ جناب معاویہ رضی اللہ عنہ دنیا تو چلے گا امت دا خلیفہ دنیا تو رخصت ہو گیا تے مدینے دے ہر شہر دے گورنر نو خبر پہنچی تے نالے پیغام پہنچیا کہ سارے کولو یزید واسطے خلافت دی بیعت لئی جائے لوگاں بیعت کیتی ہے مدینے دے اندر حضرت حسین رضی اللہ عنہ مدینے دے گورنر مروان نے کیا بیعت کرو
تے کہن لگے میں اعلانیہ بیعت کراں گا، ہن کلیاں بیعت نہیں کرنی، جدو سارے کرن گے ادو کراں گا، اور سوچو بچار کراں گا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نو، حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ نو، انہوں نے رات نو مدینیوں نکلے نے مکے دا سفر کر لیا۔ ایک کادا اختلاف سی، کفر اسلام دا اختلاف نہیں سی کہ یزید نعوذ باللہ کافر ہے، نہیں، اے افضل تے غیر افضل دا اختلاف سی کہ ہزاروں یزید ہون، لکھاں یزید ہون، حضرت حسین رضی اللہ دے پیراں دی خاک دا مقابلہ نہیں کر سکتے۔ حضرت حسین ہر لحاظ نال افضل نے، کیوں؟ صحابی رسول بھی نے، نبی دے نواسے بھی نے، نبی دی بیٹی خاتون جنت دے بیٹے نے، سارے تو افضل سن۔ اختلاف یہ سی کہ افضل نو خلیفہ بننا چاہیے، غیر افضل جڑا صحابی بھی نہیں، ایک تابعی ہے، صحابی دا بیٹا ہے، انہوں خلیفہ کیوں بنایا جا رہا؟ خلیفہ انہوں بننا چاہیے جڑا افضل تے اعلی ہے، جڑا نبی دا نواسا ہے، جڑا ڈبل تمہیں زیادہ نبی نال لنک واسطہ ہے۔ اے صرف اختلاف سی، لیکن ساڈے انہوں نے کفر اسلام دا اختلاف بنا دیتا ہے کہ اگر یزید کافر سی تے او دی حکومت مدینے دے اندر تے مکے چ بھی تے او دی خلافت سی، کوفے دے اندر بھی او دی خلافت سی۔ اے کفر اسلام دا مسئلہ نہیں سی، ایک کالیاں نے ساڈے گل پا کے آپس دے اندر سانو لڑا دیتا ہے تے صحابہ دیاں نفرتاں ساڈے دل دے اندر بو کے رکھ دیتیاں نے۔ اج لوگ یزید دی وجہ تو جناب امیر معاویہ رضی اللہ عنہ نعوذ باللہ گالیاں دین، چنگے پلے خبیث پڑھے لکھے گالیاں دیندے نے۔ کی قصور سی انہاں دا کہ حضرت حسن نال صلح کر لئیے؟ حضرت حسن دا قصور اے سی کہ معاویہ نال صلح کیوں کر لئیے؟ لے معاملہ چلے ہے، سیدنا حسین رضی اللہ عنہ مکے دے اندر چلے گئے، کوفیاں نو پتا چلے ہے کہ حضرت حسین مکے آ گئے نے، انہوں نے خط لکھے، 80,000 خط لکھے، 80,000۔ آ جاؤ اپنے باپ دی جگہ پہ آ جاؤ، تسی آ جاؤ۔ حضرت حسین رضی اللہ تعالی نے مسلم بن عقیل نو بھیجیا ہے، حضرت علی رضی اللہ دے بھائی عقیل انہاں دے بیٹے مسلم نو بھیجیا ہے کہ جاؤ حالات ویکھو کی نے۔ حضرت حسین رضی اللہ عنہ ادھروں حج دا مہینہ آ گیا، 8 ذی الحج، لوگ احرام بن رہے ہیں تے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ کچھ کوفی ادھروں آئے، کچھ اپنے ساتھیوں نو لے کے تے مکیوں کوفے دا سفر دا ارادہ کر لیا کہ میں کوفے دے اندر جانا۔ البدایہ نو اٹھاؤ، الامامہ والسیاسہ، کوئی تاریخ دی کتاب لے لو جیڑی کسے بندے دے پتر دی لکھی ہو گئے۔ ابو مخنف کذاب آدمی ہے جن نے بڑی گندی داستان کر کے انہوں ساڈے گل پا چھڈیا ہے جدا حقیقت نال کوئی تعلق نہیں۔ حضرت عبداللہ بن زبیر یزید دے خلاف سن، بیعت نہیں کی تھی، لیکن کہنے لگے آ کے اگے کھلو گئے، حسن حسین آ میرے تھل ویکھو، کوفے نہ جایا جائے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ، حضرت عباس دے بیٹے، آ کے کھڑے ہو گئے۔ البدایہ والے لکھے ہیں کہ جناب عبداللہ بن عباس کہنے لگے حسین خبردار خبردار، انہم قاتلو اباکا، حسین کوفے نہ جایا دے تے تواڈے ابا جی سیدنا علی رضی اللہ عنہ دے قاتل نے، انہاں کو نہ جایا دے، نہیں جانا ہے۔ عبداللہ بن جعفر، حضرت جعفر تیار دے بیٹے حضرت عبداللہ، انہاں منع کیتا ہے پیارے حسین نہ جایا دے۔ حضرت حسن رضی اللہ تو پہلے دے فوت ہو چکے سن، ہن حضرت حسین رضی اللہ عنہ سن۔ حضرت عبداللہ بن عباس نے روکیا ہے، حضرت عبداللہ بن جعفر نے روکیا ہے، حضرت عبداللہ بن زبیر نے روکیا ہے، حتیٰ کہ عبداللہ بن عباس کہنے لگے
حسین جے مینو یقین ہوے نا تے میں تیری سواری اگے لما پی جا کہ میرے اتوں لنਘ کے جانا ہے. حضرت حسین کہنے لگے جو مرضی کرو میں کوفے جانا ہی جانا ہے. سارے روکیا چلے گئے نے. اللہ دی تقدیر دا فیصلہ سی. رستے دے اندر خبر پہنچی ہے, سالبیا دے مقام تے پہنچے نے. خبر پہنچی ہے کہ حضرت مسلم بن عقیل نو کوفیاں شہید کر چلیا ہے, کوفیاں کیتا ہے. کہنے لگے چلو پھر واپس چلیے. ہن مسلم بن عقیل دے بچے نال سن. اور داستان جڑی کری ہے نا وہ چھوٹے جڑے مسلم دے بچے انہاں دی شہادت تو بعد گلیاں چ پھردے سن. لوگ کسی تاریخ دے اندر نہیں کہ مسلم بن عقیل اپنے بچوں نال لے کے وہ کلے گئے سن, کوئی بچہ نال لے کے نہیں سی گئے. حضرت مسلم بن عقیل دی شہادت دی خبر پہنچی تے حضرت حسین رضی اللہ عنہ کہنے واپس چلیے. انہاں دے بچے کہنے لگے نہیں اساں ہن اپنے باپ دا بدلہ لے کے جانا ہے. ہن تسی خود فیصلہ کر لو کہ حضرت حسین رضی اللہ عنہ لڑنا نہیں سن چاہتے, کوئی لڑائی واسطے نہیں سن گئے, لیکن چلے گئے. اگے جدو القرا دے مقام تے پہنچے نا اوتے عمر بن سعد جڑا فوج دا سپاہ سالار سی. کون سی؟ عمر بن سعد بن ابی وقاص. انہاں دا نام کالے بڑا لیندے نے. او ویکھو جی حضرت حسین نو شہید کرن والے او سعد بن ابی وقاص دا بیٹا. تے سعد بن ابی وقاص کون نے؟ حدیث دے اندر ہے کہ نبی علیہ السلام نے ایک دن فرمایا سی جنگ احد دے موقع تے ارم یا سعد و فدا کا ابی و امی. سعد آقا علیہ السلام دے رشتے دے اندر حضرت سعد بن ابی وقاص رشتے چ مامے لگتے سن. آپ نے فرمایا آ دنیا دے لوگوں میرے مامے ورگا کو ماما تے وہاں تواڈے کول ہوے تے. جنگ احد آپ نے فرمایا ارم یا سعد و فدا کا ابی و امی. سعد تیر پھینکو میرے محمد علیہ السلام دے ماں باپ تواڈے تے قربان ہونا. اینی عظمت والا صحابی اشرا مبشرہ جاندے نے ویکھیا جے او دے پتر نے حضرت حسین نو شہید کیتا ہے. اب بچو نہیں تاریخ نو اٹھاؤ کنے کیتا ہے؟ حضرت سعد دے بیٹے عمر فوجی سپاہ سالار نے. انہوں نے خبر ملی ہے آ کے حضرت حسین رضی اللہ عنہ ملے نے. بات طے ہو گئی. کہنے لگے بھی میں لڑن نہیں آیا, میرا رستہ چھوڑ دیو. 3 شرطاں رکھیاں نے, 3 جڑیاں ساڈیاں کتاباں بھی موجود نے اور شیعہ دی ہر تاریخ دی کتاب دے اندر 3 شرطاں موجود نے. کیڑی شرط؟ کہنے لگے کہ شرط مینوں واپس جان دیو. کہنے لگے حضرت عمر کہ واپس نہ جاؤ. لوگ پھر تانوں کہن گے ہن آ گئے ہو واپس. کہنے لگے پھر جتھے جنگ ہو رہی ہے نا مینوں سرحداں تے جان دیو, میں اللہ دی راہ دے اندر جہاد کردا کردا اللہ کول پہنچ جاواں گا. کہنے لگے تواڈے کول بچے بھی نے نال تے تسی سرحد تے بھی نہ جاؤ. کہنے لگے تیسری شرط پھر مینوں یزید کول جان دیو, میں تے او جا کے جویں معاملہ طے ہوے گا سی آپے کر لواں گے. لو اے شرط اتفاق ہویا ہے. خلاصۃ المصائب شیعہ دی کتاب ہے, او دے وچ یہ شرط موجود ہے کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے القرا دی جگہ تو پھر انہوں نے کوفے جان دی بجائے شام دا رستہ اختیار کر لیا. ایک کربلا شام دے رستے دے اندر آندی ہے, کوفے دے راہ دے اوتے نہیں. حضرت حسین رضی اللہ عنہ کوفے دی طرف روانہ ہو گئے. اوڑے سارے جڑے نال آئے سن اے نال ہی سارے کربلا دے میدان چ مقام تے پہنچے نے. 9 محرم سی اوتے ٹھہر گئے نے رات سکون نال کہ ہن صلح سفائی ہو گئی ہے, ہن اسی جا رہے ہیں واپس. آپ یزید نال بیٹھ کے میں معاملہ طے کر لوں گا جو بھی ہوئے گا. حضرت حسین رضی اللہ تعالی عنہ کوئی لڑائی دا خیال نہیں, کوئی بغاوت دا خیال نہیں. نواسا رسول نے, نبی علیہ السلام دے لاڈلے پیارے نے. اور انہاں ہوٹاں چوں جنہاں ہوٹاں تے میرے آقا بوسا لیا کرتے سن, کیویں غلط بات نکل سکتی ہے.
رات کا ٹائم ہے، انہاں کوفیاں نے سوچیا ہے کہ حضرت حسین کو ساڈے خط نے، جے یزید کولے پہنچ گیا نا تے ساڈا پتہ لگ جانا کہ شرارتی کون سن تے ساڈی خیر نہیں۔ کہن لگے حسین رضی اللہ عنہ خط سانو واپس دے دیو، کہن لگے یہ نہیں دینے۔ انہاں بے ایماناں کوفیاں نے حضرت حسین رضی اللہ عنہ دے خیمیاں نو اگ لائیے، پھر انہاں ظالماں نے حضرت حسین رضی اللہ عنہ صبح دا ٹائم ہے، 10 محرم ہے، انہاں دا کوئی لڑن دا خیال نہیں تے کون سنے لوگ، انہاں دے اندر شمر سی۔ اج حضرت عمر بن سعد دا تے بڑا نام لے کے دس دیو نا، او جی اشرا مبشرہ دا بیٹا سی، انہیں انج کیتا تے حقیقتاً او ہوئی شمر ذل جوشن اور مالک اشتر نخی جیڑا سیدنا عثمان غنی رضی اللہ عنہ دا قاتل، جدا حضرت علی رضی اللہ عنہ دے شہادت دے اندر حصہ، انہاں بے ایماناں نے حضرت حسین رضی اللہ عنہ کربلا دے اندر شہید کرایا ہے۔ ایک تو سے سن، ایک کون سی ہونا؟ تسی حیران ہوو گے انہاں بے ایماناں دیاں کارستانیاں۔ اے جڑا شمر سی نہ سارے سنیا نا، کئی دفعہ نے شمر تو شمر ہی ہے، واقعتاً پیڑا بندہ شمر ہی ہے، تے کون سی ہے؟ لوگ غور نہ سنیا جائے، حضرت علی رضی اللہ تعالی عنہ دی ایک بیوی سی جدا نام ام البنین سی، ام البنین او دا بھرا سی، تے حضرت علی رضی اللہ عنہ کی لگا پھر سالا اے شمر، اے حضرت حسین رضی اللہ عنہ دا قاتل، اے بے ایمان سی، ہمشیرہ دی سیدنا علی رضی اللہ عنہ دی بیوی، اور اس بیوی چوں غازی عباس جڑے نے او اس بیوی چوں پیدا ہوئے نے، اے بے ایمان حضرت حسین رضی اللہ عنہ کوفیاں دے نال مل کے شہید کرنا والے تے شامل سی۔ جے ادھر ہے تے ادھر ویکھو کی ہے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید کیتا گیا، مظلومانہ شہادت ہے، لعنتی لوگا شہید کیتا ہے۔ حضرت علی رضی اللہ دے قاتل بھی لعنتی، حضرت عثمان رضی اللہ دے قاتل بھی لعنتی، حضرت فاروق اعظم دے قاتل بھی لعنتی، حضرت حسین رضی اللہ دے قاتل بھی لعنتی، صحابہ دے لعنتی قاتل نے جنہاں نے صحابہ نو شہید کیتا ہے۔ اے اندر شام والوں دا کی قصور ہے؟ لاہور ایک بخاری شریف دی حدیث ہے، او دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ ایک دن کعبے چ بیٹھے، ایک آیا صوفی کوفے ہوا آیا حج کرنے واسطے، تے بڑا چرچلا سی آ کے آندا ہے عبداللہ بن عمر رضی اللہ عنہ ارام بدا ہوئے تے مکھی مچھر مر جائے، یہ دا کی کفارہ پوے گا؟ ارام دی حالت مکھی مر جائے تے دا کی کفارہ ہے؟ تے حضرت عبداللہ بن عمر بھی پھر حضرت عبداللہ سن، کہنے لگے 10 کتوں آئے ہیں؟ تے کہنے لگا آنا من اہل الکوفہ، میں کوفے دا رہن والا۔ تے حضرت عبداللہ رضی اللہ اچھی آواز نال کہنے لگے وَأَهْلُ الْعِرَاقِ يَسَالُونِ الزُّبَابَ، اور صحابہ دی جماعت آ کوفی بندہ عراقی آدمی میرے کول مکھی مچھر دا کفارہ پوچھ رہا ہے، ارام دی حالت دے اندر مر جائے تے کی کفارہ ہے؟ تے کہنے لگے وَقَدْ قَتَلُوا ابْنَ بِنْتِ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم وقال النبی صلی اللہ علیہ وسلم ہما ریحانی فی الدنیا۔ تے کہنے لگے ظالم دی طرف ویکھو، مکھی مچھر دا کفارہ پوچھ رہا ہے، اینا کوفیاں ظالما میرے نبی دا نواسا آپ دی پیاری بیٹی سیدہ فاطمہ دا لخت جگر شہید کیتا ہے، او دا بے ایمان کفارہ نہیں پوچھ دے، مکھی دا پوچھ رہا ہے۔ کون سن؟ حضرت حسین۔ نے آقا نے فرمایا سی ہما ریحانی فی الدنیا، اللہ نے میرے حسن و حسین نو دنیا تے میرے 2 پھول بنا دیتا ہے۔ تے کنا شہید کیتا ہے؟ کوفے آلے نے شہید کیتا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو۔ اور
اے ہوئی لشکر پھر جڑے بچے نے زین العابدین حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بیٹے جنہ دا نام علی ہے، لقب زین العابدین ہے، تے جڑے خواتین دے قافلے دے اندر اے سارے دا سارا قافلہ پھر دمشق دے اندر یزید کو کنے مہینے جا کے رہا۔ یزید جی ایڈا بھڑا سی تے باپ دے قاتل کول تے ایک گھنٹے واسطے ایک منٹ بندہ اودے کول پانی پین واسطے تیار نہیں۔ تاریخ بدل دیتی گئی ہے۔ جناب فاروق اعظم دی شہادت دے اندر حصہ کوفیاں دا، جناب عثمان غنی رضی اللہ دی شہادت دے اندر حصہ کوفیاں دا، جناب علی رضی اللہ تعالیٰ عنہ شہید کرنے والے کوفی بے ایمان، اور جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کرنے والے بھی کوفی، لیکن کام کی کیتا ہے شیطانی آپ کر کے تے مل دیتی ہے دوجے مسلمانوں دے سر نفرتاں پھیلا دیتی ہیں۔ ابو مخنف لوط نامی آدمی بڑا بے ایمان کذاب آدمی سی، اے جنہیں ساری کہانی کڑ کڑ کے تے مسلمانوں دے خلاف کر دیتا ہے کہ انہاں ہی حضرت حسین نو شہید کیتا، انہاں دشمنی آپس دے اندر۔ اللہ تبارک و تعالی حضرت حسین رضی اللہ تعالی دے قدماں دے اندر سانو قیامت نو جگہ عطا فرمائے۔ لوگ کہتے ہیں یہ یزیدی نے حسینی نہ، لکھاں کروڑاں دنیا تے یزید آ جانا، لکھاں کروڑاں ہو جانا، لیکن پیارے حسین دے پیراں دی خاک دا مقابلہ نہیں کر سکتے جیڑا مقام حضرت حسین دا۔ یزید ایک مسلمان خلیفہ سی، تابی سی، صحابی دا بیٹا سی، لیکن جیڑا مقام پیارے حسین دا کسے ہور دا ہو سکتا ہی نہیں۔ اس واسطے ساتھیو سیدنا حسین رضی اللہ تعالی دی وہ لوگ تو ہین کرتے ہیں جڑے دوجے نو کہندے نے یا یزیدی آ تے حسینی آ۔ یار ایک سنو، حضرت حسین نال یزید دا مقابلہ کرن لگے شرم نہیں ہوندی تانوں کہ صحابی دے سامنے پھر نبی دے نواسے دے سامنے یزید دا کی مقام ہے؟ کیڑا انہاں دے مقابلے تے آ سکدا ہے؟ ادنا تو ادنا صحابی ادے مقابلے تے ساری دنیا آ جائے، صحابی دا مقابلہ نہیں۔ تے حضرت حسین رضی اللہ عنہ صحابی بھی نے، نبی پاک علیہ السلام دے نواسے بھی نے، نبی علیہ السلام دے پیارے بھی نے، لاڈلے بھی نے، جنتی جوانہ دے سردار بھی نے۔ انہاں دا موازنہ کسی عام بندے نال کر دیو، کچھ بندے نو حیا چاہیے، شرم چاہیے کہ صحابی صحابی ہے اور عام لوگ نے کسی دا مقابلہ صحابی نال نہیں کیتا جا سکتا۔ پیارے نبی نے فرمایا سی میرا صحابی جس علاقے دے اندر بھی فوت ہوئے گا اس علاقے واسطے مبارک ہے کہ قیامت نو جدو میرا صحابی اٹھے گا سارے مومناں نو لے کے اپنے جھنڈے تلے جمع کر کے میرے کو لے کے میرا صحابی آ جائے گا۔ اے شان ہے صحابہ دی۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ ساڈے دل دا سرور نے، ساڈی اکھاں دے تارے نے، کوئی انہاں دا مقابلہ نہیں کر سکتے، لیکن انہاں نو شہادت شہید کرنے والے انشاءاللہ قیامت دے دن سامنے ہون گے۔ اللہ اپنے نبی دے صحابہ دے قدماں سانو جگہ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔